Yeah.
کوشش کری دی دار سنان سر سار دا تھان کوئی بھائی بکن درسیم پرنو پرمت کا آل دنون آگے بھی نہیں کرتا کنی پر بیٹھے رہے کنی دے تجھے دا سنابتی کر رہے ہیں کوشل سنان کنی کر دے دے پرمندر ان پکی پرمندر ہو گئی کل دا دس گندہ سمارے گا کن میں بیٹھا گئی جو گروہ گرائی گا اپا مل جل کے سائٹ دکی تکرمی وائی دکی خالصان